اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلیٰ آلک وصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلیٰ آلک وصحابک یا حبیب اللہ۔ میں تقریباً جتنے وی ساڑے اس محفل کی سنن آلے بندے نیں، انہاں ساریاں واسطے السلام علیکم پیش کرنا جی۔ تے جناب، تساں اساں نی اس محفل کی پہلاں وی بڑا پسند کیتا ہے، تے انشاءاللہ بفضل خدا میں ہن وی توقع کرنا، اللہ نے فضل و کرم نال تسیں اس محفل کی پسند کرو گے۔ میں تھوڑا سارا تعارف کروا دیاں۔ ایہہ جیہڑے نیں بھائی صاحب، ایہہ چوہدری محمد صادق صاحب منڈی جٹاں توں نیں۔ ماشاءاللہ بہت خوب، بہت اعلیٰ کلام پڑھنے نیں۔ تے ایہہ بھائی اعظم صاحب نیں، ماشاءاللہ ایہہ بنی کول توں نیں، ساڈے پنڈ دے نیں، بہت عزیز نیں، پیارے دوست نیں۔ تے ایہہ وی بڑی لگن رکھنے نیں، بڑا پسند کرنے نیں۔ اوہ اگے نیں جیہڑے بھائی ہنی بیٹھے ہوکے کول، ایہہ بھائی عبدالرزاق صاحب نیں۔ تے ایہہ انہاں دا پنڈ ہے فراٹی۔ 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 تے ایہہ اس محفل دے بانی وی ہن۔ ایہہ جدوں اساں نا سلسلہ شروع ہویا جی، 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 جی۔ ایہہ بھائیاں توں شروع ہویا۔ تے ماشاءاللہ اللہ تعالیٰ خوش رکھے نیں، اللہ تعالیٰ ہور توفیق دے نیں ایہو جیہاں محفلاں سجان واسطے۔ تے جیہڑے اگے بیٹھے نیں اساں نے نعت خوان، ایہہ بھائی علی اظہرم صاحب، انہاں دا وی گراں جیہڑا ہے منڈی جٹاں ہے، گجرات وچ آوندا ہے۔ اوہ اگے بیٹھے نیں بھائی محمد یونس صاحب، ایہہ وی بنی کول توں وی، ایہہ وی بڑا ذوق شوق رکھنے نیں اور ساڈے کول آئے نیں جناب اک کلام سنن واسطے۔ ایہہ بھائی صاحب اقبال۔ محمد اقبال صاحب، ایہہ وی اساں نے بہت پیارے دوست ہن، بھائی نیں، وڈے نیں، بزرگ ہن، تے ماشاءاللہ بڑا پسند کرنے نیں کلام کی، تے اللہ تعالیٰ انہاں کی خوش رکھے۔ ایہہ اساں نے محترم بھائی محمد یونس صاحب ہن، ایہہ وی منڈی جٹاں۔